इस्लामी अकीदे दे मुताबिक कोई भी मुसलमान जड़ा ईमान दी हालत विच इस दुनिया तो तुर वञे उन्दे वास्ते उन्दी वफात तो बाद मगफिरत दी दुआवां करना उन्दे वास्ते ईसाले सवाब करना दिन होवे रात होवे कोई टाइम होवे कोई तारीख होवे हमा वक्त जायज मुस्तहसन और सवाब दा काम है जिन्हें वास्ते किताब सुन्नत आसार सहाबा और सल्फ सालहीन दे अमल दे विचों ये शय रोज़ रोशन की तरह आया है और वाज़े है इन्हें कोई शक नहीं कोई शुबा नहीं जो इसाले सवाब किता वैंदा है जो मगफिरत और बख्शिश दी दुआवां कीतियां वैंदियां ओ उस मरहूम और मुतवफ़ा को बहर हाल फायदा देने अगर वो मुतवफ़ा फौत थीवन वाला तो मरहूम गुनहगार हो गए अपने गुनाहों की वजह नाल गिरफ्तार अजाब हो गए फसिया होया हो गए औखा हो गए तो मोमना दियाँ कीतियाँ हो या मगफिरत दियाँ दुआवां और ईसाले सवाब ये उनकी बख्शिश का अजाब तो खलासी पावन का और सौखे होवन का जरिया और सबब बन गए और अगर वह बंदा नेक होवे बख्शा होया होवे पहले तो अल्लाह उन्दे ते कर्म कर छोड़ा होवे मगफूर होवे तो वत भी ये दुआवां और ईसाले सवाब को फायदा देंदे उन्दे दरजात की बुलंदी का सबब बन गए इन वास्ते के दर्जियां और मर्तबियां भी जड़ी बुलंदी उन्दी कोई लिमिट कोई नहीं अल्लाह तबारक व ताला आप ही जान गए कि अल्लाह ताला ने अपने नेक बंदियों को कितने दर्जे बुलंद करने और कितनी शान अता करना ये इन वास्ते इसाले सवाब चाहे वह कुल खानी दे उनवान नाल होवे वह जुमरात का खत्म होवे वह दस दिहाड़ियां तो बाद होवे बीस दिहाड़े तो बाद होवे चालीस दिहाड़े तो बाद होवे साल तो बाद होवे या जिंदगी के कहे मोड़ पे होवे उनकी बेस और बुनियाद यह है कि ईसाले सवाब और मगफिरत की दुआ जिंदा दी मुर्दा को फायदा देने हुण मल जेड़े चंद दिहाड़े और खास मौके मुकर्र किए गए हैं उन्द विच मुतअद्दद हिकमतां होनियां माकूल दे एतबार नाल और मनकूल दे एतबार नाल यानी नकली और अकली दलायल दे एतबार नाल उन्हां फिगर दे अंदर उन्हां अयाम दे अंदर उन्हां तहवारां दे अंदर कोई ना कोई हिकमत होंदी मसलन जिहड़ी जुमरात दी खैरात कीती वेंदी जुमरात को खत्म लिता वेंदा है इनकी क्या हिकमत है यार इन्हें कोई उठा छोड़ो या चुप करो इन्हें उठा छोड़ो मैं फिर खराब कर देता उठा छोड़ो छोटे बच्चों को इन्हें तो क्या हिकमत है इन्हें तो कोई मेरी तकरीर ना कोई वास्ता नहीं है बस उन्हें खाने में ना तो सुन भी दिया गल खत्म जुमे की रात के अंदर यह हिकमत है कि फजीलत है पहली गल तो है कि जुमे की रात बजाय खुद सारिया रातों की सरदार रात है जुमे दिन सैयदुल अय्याम और जुमे की रात सैयदुल लयाली है यानी यह सारिया रातों की सरदार रात है और फिर जुमे की रात हदीस पाक के हवाले नाल उम्मत दे आमाल जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी बारगाह दे विच पेश कीते वेने इमाम जलालुद्दीन सय्यदी रहमतुल्लाह अलैह ने खसाइस दे अंदर अल्लामा शारानी रहमतुल्लाह अलैह अल जवाकी तो वल जवाहिर दे अंदर अहादीस दे तय बातों इस्तदलालन के जुमे दी रात और सोमवार दी रात उम्मत दे आमाल सरकार दे सामने पेश कीते वेने अगर उम्मत दे आमाल अच्छे होने
تو حضور علیہ الصلوۃ والسلام مسرور تھینن، سرکار خوش تھینن. اور اگر امت دے اعمال گندے ہوویں، گناہگاراں دی تعداد عملاں دے گناہاں دی ڈھیر ہووے، تو پھر سرکار اللہ دی بارگاہ دے وچ شفاعت واسطے ہاتھ اٹھیندے، سفارش واسطے ہاتھ اٹھیندے، اللہ دی بارگاہ دے وچ عرض کریں کہ مولا میری امت تے کرم فرماویں، انہاں دی گنہگاری تو نہ دیکھیں، اپنی شان غفاری تو دیکھیں، اور میں محمد دی یاری تو دیکھیں. اور اسی طریقے دے نا جمعے دی رات اولاد دے اعمال اپنے والدین تے پیش کیتے ہوئے. حضرت علامہ امام یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار دے اندر حضرت امام قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ دے حوالے نال لکھتے ہیں کہ جمعے دی رات اولاد دے اعمال بھی اپنے والدین تے پیش کیتے ہوئے. ماں پیو کو اپنے اولاد دے عمل دسائے ہوئے ہیں، بجلی تس اولاد پیچھا چھوڑ آئے ہو وہ ایک کم کر رہے ہیں. ہی انتاز دن سے انہوں نے شب و روز پہ گزر دن، انہوں نے دی رات پہ گزر دن. والدین کو بھی پیش کیتے ہوئے ہیں، سرکار کو بھی پیش کیتے ہوئے ہیں. ان فرق کیا ہے؟ وہ فرمائیں گے ادھر بڑا لطیف دیاں فرق ہے. وہ فرق یہ ہے کہ سرکار دے سامنے پیش کیتے ہوئے ہیں، اگر سرکار اپنی امت دے گناہ دے دیں تو سرکار شفاعت کرے، انہوں نے گناہ بخشوا چھوڑے. اور ماں پیو دے سامنے پیش تھینن تو ماں پیو مونجھے تھینن، غم زدہ ہونن، پریشان ہونن، نیک ہونن، اللہ دی بارگاہ دے وچ عرض کر چھوڑے نن، لیکن انہوں دی شفاعت اور سفارش کا او مقام نہیں جڑا شفاعت مصطفیٰ دا مقام ہے. ہوں جمعے دی رات والدین تے بھی اپنی اولاد دے اعمال پیش تھینن اور سرکار دے تے بھی امت دے اعمال پیش ہونن، تے کیونکہ اے رات اعمال دے پیش ہون دی رات ہے، عظمت والی رات ہے، فضیلت والی رات ہے، ای واسطے جمعہ رات کو خیرات کر کے ایصال ثواب کیتا ویندا ہے. ان دے وچ اے فضیلت ہے، اے برکت ہے اور خاص پہلو. گل سمجھ آ گئی؟ یہ مختلف جڑے تہواراں دے ایصال ثواب اور انہاں دی حکمت پیش بیٹھا کرے نا. ہن رہ گیا 40واں بھائی، 40ویں دا اے جڑا عنوان مشہور ہے بھائی، 40واں 40ویں دا ختم، یہ بھی صرف ان دے وچ ایک مخصوص قسم دی حکمت ہے. ورنہ اے نہیں کہ اگر 40 دی بجائے 39 دی ہڑا تھی ونجے تو وقت ایصال ثواب نہیں دی سکدا، یا اگر 40 دی بجائے 45 دی ہڑا تھی ونجے تو وقت نہیں دی سکدا. ول بھی ہو سکدے، ہر ویلے جائز ہے، ہم وقت جائز ہے، لیکن 40 دی وچ حکمت کیا ہے؟ وہ حکمت پیش کیا کرے نا کہ اے جڑا 40 دا عدد ہے نا، 40 دا فگر، ایندا بہت سارے سارے معاملات نال ایندا تعلق ہے. این گال کو تو سارے سمجھ جو پڑھ لکھے بیٹھے ہو، نوجوان تعلیم یافتہ بھی، ہر عدد گنتی ہر فگر برابر نہیں. جف عدد اور تاک عدد دے وچ بڑا فرق ہے، اندی انتہائی فرق ہے. شریعت دے اندر بہت ساری عبادات اور معاملات ایسے ہیں جنہاں دا تعلق فکر دے نال ہے. مثلا طلاقاں دی آخری حد جڑی ہے طلاق مغلظہ، او ترائے ہیں، او طاق عدد جفت نہیں. نماز دے اندر رکوع اور سجدے دی جڑی تسبیح پڑھی ویندی ہے اون دے وچ وی طاق دا عدد ہے، کیونکہ اللہ تبارک و تعالی طاق عدد کو پسند کریں دے. ان اللہ وتر و یحب الوتر، اللہ آپ دی طاق ہے، کہندا جھوٹ نہیں کہ اللہ طاق کو پسند کرے نا. اللہ یعنی منفرد دے الگ تھلگ کے جڑا او بھی رضا واسطے ساریاں تو الگ تھلگ تھی ونجے نا، ہک نال ہک ہو ونجے، اللہ تعالیٰ کو پسند کریں دے. ہوں ای فکر دے اندر، تاک فکر دے اندر یہ حکمت ہے. ایویں 70 دا عدد ہے، 70 قرآن مجید دے وچ وی اوندا ذکر آیا ہے، 70 واری مغفرت منگن دا ذکر آیا ہے. جہنم دے اندر جہنمیاں کو زنجیر پواون دا ذکر ہے، 70 ذراعن، اندے واسطے 70 دا ذکر ہوئے بھی، 70 گٹ یا 70 گز یا او زنجیر جنہیں 70 کڑیاں ہو سن،
اتھاں بھی 70 دا ذکر آیا ہے ہن ای طریقے دے نال جڑے مختلف فکر دین انہاں فکراں دا انہاں آزاد دا اپنا اپنا مقام ہے یہ جڑا 40 دا عدد ہے ان دا انسان دے نال بہت قریبی تعلق ہے میں صرف ایویں اجمالاً لسٹ پیش کرے سا زیادہ وقت نہیں میرے کولو مثلا جڑے ویلے حضرت آدم علیہ السلام دی تخلیق ہوئی تخلیق ہوئی کہ اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام دا خمیر جڑا تیار کیتا ہے مٹی گنہی گئی ہے جڑی اودوں تے خالق کائنات نے 40 دی ہاڑ لئی ہے 40 دی ہاڑ انی خمر تو تینت آدم اربعین صباح فرمایا کہ میں آدم دے خمیر کو کن ہے 40 دہاڑے تک حالانکہ کن فیکون دا مالک ہے اون دا امر کن بس فیکون ہو گیا لیکن حکمت ہے راز ہے کہ 40 دہاڑا اون دو تے کرم دی نظر پاتی ونجے اون دو تے رحمت دی بارش کیتی ونجے اون دو تے محبت دی بارش کیتی ونجے اون دو تے معرفت دی بارش کیتی ونجے بل اون دو تے آزمائش دی پھپ ہٹی ونجے کوک مختلف مراحل دے وچ گزارا ونجے 40 دہاڑ تک اللہ نے حضرت آدم علیہ السلام کا خمیر تیار کروایا اتھاں بھی 40 دا عدد پھر جڑے ویلے تخلیق انسانی دا سلسلہ شروع تھیندا ہے روٹین مطابق کہ ہر بچہ اپنی اماں دے پیٹ دے وچ آندا ہے کہ خالق دی مشیت اور اللہ تعالی دے نظام دے تحت اون دی تخلیق دے مراحل شروع تھیندے حدیث پاک دی روح نال او پہلے نطفہ ہوندے پھر علقہ پھر مدغہ پھر محلقہ کہ جنہ جنہ مرحل دے وچ گزردا ہے حدیث پاک سرکار فرمائے 40 دہاڑ تک او جڑا بچہ ہوندا ہے ایک سٹیپ دے وچ رہندا ہے بل 40 دہاڑے پہ سٹیپ دے وچ آیا بل 40 دہاڑے پہ سٹیپ دے وچ آیا او جتنے مراحل دے وچ گزردا ہے ہر مرحلے دے وچ 40 دہاڑ رہندا ہے ول جم پیا دنیا تے آ گیا اودا ول جڑا دنیا تے آون دنیا تے آون پھر ان دے نال 40 دا عدد اون دے نال ٹردا ہن جو جڑے اماں دے پیڑ تو باہر آ گئے اماں دے پیڑ دے وچ باہر آ گئے او جڑے اماں دے انتہائی حساس اور سینسیٹیو دیہاڑے ہون فزیک دے اعتبار نال صحت دے اعتبار نال نظام حیات دے اعتبار نال او 40 دیہاڑا انتہائی اہم ہوندا ہے اور فقی اصطلاح دے اندر جکو نفاس آکھا ویندے اون دی گھٹ تو گھٹ مدت جڑی ہے او 10 دہاڑے ہے توجہ ہے نا بلکہ اون دی گھٹ تو گھٹ مدت دی لمٹ ہے ہی کوئی نا کہ زیادہ تو زیادہ جڑی اون دی مدت ہے او 40 دہاڑے ہے او بھی 40 دہاڑے ہے زیادہ تو زیادہ اون دی مدت اور 40 دہاڑے تک بچہ ای دنیا دے وچ آ کے نویں آب و ہوا نویں فضا اے عالم اے جہان ایدے وچ آ کے مانوس تھیندا رہندا ہے او ہوا نال ملاپ کریندا ہے اون دا نظام تنفس بحال تھیندا ہے اور اون دی مادہ نظام ہضم اور سارے سسٹم جڑے 9 مہینے بچے دے پیٹ پھومن دی وجہ نال جنہاں دی روٹین بدل گئی ہوئی او دوبارہ روٹین تے آنے کہ 40 دہاڑا ماں واسطے بھی اہم ہے تے بچے واسطے بھی اہم ہے بلکہ امام قرطبی رحمت اللہ علیہ نے ایک بڑا نقطہ لکھا ہے بچے دا اتنا آمن دے حوالے نال او فرمیندے کہ جلے میرے بچہ ای دنیا تے آندا ہے نا تے او جڑے عالم رحم دے وچ ہوندے رحم مادر دے وچ ہوندے پیٹ دے وچ او اتھا بڑا خوش ہوندے اون جہان کو بڑا کھلا سمجھدا ہے اتھا وہ اپنے حساب دے مطابق خربازیاں کھڑا کھاندا کھوندا ہے بجدا درگدا جو ہوندا اللہ تعالی جڑے پردے دے وچ کو رکھے تے جڑے ویلے جمن لگدا ہے نا کہ ڈیلیوری دے تے ولادت دے پروسیس اور مرحل دے وچ گزردا ہے او کو بڑی تنگی محسوس ہوندی بڑا پریشان تھیندا ہے بھی میں کہ تنگ کوٹھی چ پیا پھساں کہیں اوکھے جہان چ پیا وینا لیکن جڑے ویلے ایتھاں آ ویندے تے ای جہان کو دے دے ان دی روشنی ان دی ہوا اون دے کول بعد او پچھاں وال او عالم وچ نہیں مننا چاہندا ایتھے ہی خوش تھی ویسے آ فرمائے کیویں جڑے ویلے بندہ فوت تھیون لگدا ہے نا فوت تھیون لگدا ہے کہ ای جہان دے وچ او اتنا عرصہ گزاری کھڑا ہوندا ہے 20 سال 30 سال 40 سال 50 سال 80 سال 100 سال تے جڑے ویلے ایتھوں ونجن لگدا ہے نا بڑی مشکل ہوندی روح محسوس کرے نی بھی کتھا میں وینی کرنا
ہی جہان وچ بہ جہان وچ، لیکن جڑے ویلے مومن دی روح ہوندی ہے نا کہ اللہ دی بارگاہ وچ پہنچدی ہے تے اتھوں حمزدہ ہوندی ہے، جڑے اتھاں پہنچدی ہے خوش ہو ویندی ہے۔ اکبل فرشتے حضرت کہ اے مومن دی روح کیا تو پسند کرے نی ولا تے کو سہی گن ونجو جتا ہاویں، او حدیث کوئی نہ ہن میں اتھاں نہیں مننا، ہن میں اپنے مالک دی بارگاہ وچ خوش ہاں، جتنا کرم اتھا میرے تے مالک دا ہوئے اتھا تا ہائی کوئی نہ، ہن پچھا نہ گھر ونجو مکو مالک دی بارگاہ وچ حاضر کر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، چالی دہاڑے تک اور پھر مت چالی دا عدد چھوڑ نہیں گیا، چالی دا عدد وقت بھی نال کیا چلتا ہے۔ ایک سال دا بچہ تھی گئے، دو سال دا، چار دا، پنج دا، دہ دا، پیو ماں خوش تھی نن سارا بال وڈا پیا تھی نے، لیکن تقدیر ہے یہ چھوٹا پیا تھی نے، پیو ماں حدن وڈا پیا تھی نے، لیکن تقدیر ہے یہ چھوٹا پیا تھی نے، کیونکہ ہر سال ان کی حکمر دا ایک سال گھٹ ویندے، گھٹ ویندے جیڑی وہ محدود مدت گھن کے آئے، ایک عمر دی لیمٹ گھن کے آئے زندگی دی، بھی چالی سالے، پینتالیے، پنجے، ساتھے، تو اندھے بھی ہر لمحہ ایک گھڑی گھٹ پہ تھی، ایک گھڑی کم پہ تھی دیئے۔ این وستے ایک استاد آدمی نے آکھے نا کہ غافل تجھے گھڑیال یہ دیتا ہے منادی، غافل تجھے گھڑیال یہ دیتا ہے منادی، گردوں نے گھڑی عمر کی ایک اور گھٹا دی، نہیں سمجھ کے میری زندگی مد گئی ہے، بلکہ ہر لمحہ زندگی دی ایک گھڑی گھٹ پہ تھی دی ایک کم پہ تھی۔ اور اللہ سمجھ کے ذوق دے نا تے جڑی زندگی اسا محدود گن کے آئے ہیں نا، لمٹ دتی گئی ہے، حد مقرر کیتی گئی ہے، ان وچ راز ہے کہ جڑی شے دی حد ہووے اون دی قدر پوندی، تے جڑی شے دی حد مقرر نہ ہووے اون دی قدر نہیں ہوندی۔ اگر تو سکے ہیں کو محدود رقم دے لو نبی، اے 2000 روپیہ تے مہینہ ہی دی وچ پورا کرنا، او بڑا کو سوچ سمجھ کے خرچ کرے سی، بھی مہینے تو پہلے اگر مک گیا تو بلکہ تو گنسا، اگر تو ساؤں کو حد نہ دے تو اوکا کو جتنے پیسے مرضی ہم نے کی دیا تو 2000 روپے ہکری مار خرچ کر دکھے سی، مہمانہ تے لاٹ ہوئے سی، یا آج کا جڑی بیماری موبائل علی ایو دیئے، ہاں ان وچ مختلف پیکیج، ان سے میسج کرتے، ان سے کرتے، ایکو فون کرتے، ان سے کرتے، کارڈ گھنتے، یہ کرتے وہ کر، ہو سکتا ہے 2000 ہکری مار پھوک بن جائے اگر وہ محدود کر دے، سو بڑا سوچ سمجھ کے، اگر موت نہ ہو رہا، زندگی دی حد نہ ہو رہا، تو پھر زندگی بے قدر ہو رہی ہے، یہ زندگی دی قدر موت دی وجہ نہ لے، قیمت سے صوفیا فرمیلن کہ زندگی کو موت دا ممنون ہونا چاہیے، موت دا ممنون ہونا چاہیے کہ موت دا احسان ہے کہ زندگی دی قدر بنا رکھی ہے، اگر موت نہ ہوے تھا زندگی دی قدر نہ ہو۔ حضرت بیدم وارثی رحمۃ اللہ علیہ سے بولن بڑے ذوق نال فرمیلن کہ ہماری زندگی تو مختصر سی ایک کہانی تھی، ہماری زندگی تو مختصر سی ایک کہانی تھی، ہماری زندگی تو مختصر سی ایک کہانی تھی، بھلا ہو موت کا جس نے بنا رکھا ہے افسانہ، ارے بھلا ہو، ہاں بھلا ہو موت کا جس نے بنا رکھا ہے افسانہ، بھلا ہو موت کا جس نے بنا رکھا ہے افسانہ،
موت دا بھلا ہوئے جہاں زندگی دی کہانی کو افسانہ بنا دیتا ہے ورنہ زندگی دی کیا حیثیت ہے ہن عرف دے مطابق عمر اگا پہ ویندی تے جڑے ویلے 40 سال تک پہنچ دی ہے نا بس 40 دا عدد نال ہے 40 سال تک پہنچ دیاں تک جڑی زندگی اور عمر ہے ایندا ایک معیار کچھ اور ہے چلے 40 سال تے پہنچ دین اون ویلے معیار کچھ اور ہوندا ہے اللہ دے جتنے نبی اور رسول دی تشریف گنے ہیں تقریباً سارے نبی یا اکثر انبیاء و مرسلین انہاں کو جڑا نبوت دے اعلان دا حکم تھیندا ہے او 40 سال دی عمر دے وچ تھیندا ہے ہوندے پہلے بھی نبی ہوندے پہلے بھی رسول کوئی شک نہیں لیکن جڑا حکم دیندا نا اعلان دا او 40 سال دی عمر دے اندر لیکن یہ اعلان دا اے معنی نہیں کہ او نبی بن دے اون ویلے ہی انہاں کول پہلے نبوت نہیں ہوندی پہلے رسالت نہیں ہوندی نبی پہلے ہونن اعلان دا حکم ویلے دیندا اے لیکن تہاڈے تے سارا نبی تا او نبی اے کہ جنہاں دی نبوت اور رسالت دی شان ساری نبیوں تو زیادہ ہے کہ آپ عالم ابا کے اندر آپ عالم انوار کے اندر اپنی حقیقت محمدیہ دے اعتبار نال اور اس جمر تو بعد عالم اجسام کے اندر کہے لمحے دے وچ بھی نبوت اور رسالت دی جڑی صفت ہے میرے کملی والے تو جدا نہیں تھی سرکار جس حال جس آن دے اندر جس رنگ دے اندر جس تھانے رہن اللہ دے نبی ہیں اور اللہ دے رسول ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ جتنا بھی سرکار ہیں سرکار اللہ کے نبی ہیں نبوت وقت آپ کو خدا نہیں ہوئی حضرت امام تقی الدین الصوفی رحمت اللہ تعالی علیہ آپ نے بطور خاص ای موضوع تے رسالہ تالیف کی نبوت دا انہاں فرمایا کہ حضور علیہ الصلوۃ والسلام خود جو سرکار نے فرمایا ہے کہ کن تو نبی کیوں و آدم و بین الروح والجسد و فی روایت کن تو نبی کیوں و آدم و بین الماء والطین کہ حال آدم روح تے جسم دے درمیان ہا میں ہوں والے نبی ہم حال آدم پانی تے مٹی دے درمیان ہا میں ہوں والے نبی ہم فرمایا سرکار نے بطور خاص یہ جو اللہ دی حکم اور اجازت نال بطور مدح اپنی وصف بیان کیتی ہے کہ فرمایا مقام مدح دے اندر وصف مخصوص ذکر کیتی رہندی ہے اگر ایندے کول او اعلی مرتبہ والی عام نبوت ہوے گا جڑی ساری نبیوں کو حاصل ہے تو پھر مقام مدح دے وچ ایندے ذکر کرن دی ضرورت کوئی نہیں مقام مدح دے اندر ایندے ذکر کرن دی حکمت ہے نبوت دیاں دی بھی ہے رسالت انہاں دی بھی ہے لیکن میرے قبیلے والے دی نبوت اور رسالت دی شان او عالم دے وچ بھی اور ای عالم دے وچ بھی ساری دی نبوت اور رسالت تو اعلی سبحان اللہ یہ تو وہ نبی تے رسول ہے کہ جیڑا نبیاں تے رسولاں دا بھی امام ہے جیڑا رسولاں دا بھی رسول ہے جیڑا نبیاں دا بھی نبی ہے تو ہن 40 سال دی عمر دی این واسطے اعلان دا حکم کیتا ویندا ہے کہ 40 سال دی عمر دے وچ آ کے تمام قوائے جسمانیہ انسان دے بدن اور جسم دیاں جڑیاں صلاحیتاں اور طاقتاں ہیں وہ ساریاں اپنے مکمل معیار تے پہنچ ویندے جنی بندہ بشری حساب دے نال اپنے ظاہری اسباب دے اعتبار نال مکمل میچور ہوے اون ویلے تک اون دی قوت فیصلہ اون دی قوت عقلیہ اون دی قوت ذہنیہ اون دی قوت نظریہ قوت فکریہ مکمل پختہ ہو رہی ہے او کو ذمہ دار اور میچور تصور کیتا ویندے ہن 40 سال دا ٹھیک ہے گل سمجھے نہیں بیٹھو کوئی نہ تاکہ کہیں دے ذہنی تے خیال نہ آوے کہ بھی جلد بازی دے اندر ای فلانی گل چکی تھی ہو سی جلد بازی دے بھی فلانا فیصلہ کر چھوڑا ہو سی اللہ فرمائے نہیں اون عمر دے وچ پہنچ کے میں اعلان کر ویسا کہ جڑے ویلے عام حساب دے مطابق بھی عمر دے لحاظ نال انسان بالکل پختہ تھی ویندے شعور اور فکر دے اعتبار نال تاکہ کہیں کسو اعتراض دا وہم اور گمان بھی نہ ہو یہ 40 سال دی عمر ہوندی ہے اور قرآن مجید نے بھی
چالیس سال دی عمر دے حوالے نال ای پاسے اشارہ کیتے اجازت ہوگی سنوا دے ماں اللہ نے جس طرح انسان کو فرمایا نا بھائی کہ اساں حکم دتا ہے انسان کو کہ اپنے والدین نال حسن سلوک کر اپنے ماں پیو نال اچھا سلوک کر این واسطے کہ تیری ماں نے تے کوئی عرصے تک اپنے پیٹ دے وچ رکھے والو تو بعد تو جمے تیری جمن دے مراحل میں جڑے تکلیفاں ہیں اس نے او برداشت کیتن وتو تے کو سنبھے پالے حتا کہ تو پختہ تھی گیو جس اللہ نے پختہ تھیون دی عمر دا ذکر کیتا ہے نا اٹھنی ذرا غور فرما قرآن فرماتا ہے حتی اذا بلغ اشده وبلغ اربعین سنه قال رب اوزعني ان اشكر نعمتك فرمایا حتیٰ کہ مضبوطی کو پہنچ گیا انسان اور پہنچ گیا اپنی عمر دیا چالیس سالہ کو اربعین سنہ چالیس سالہ تک پہنچ گیا کہ وہ عرض کی تھی مولا میں کو توفیق عطا فرما کہ میں تیری انہا نعمتوں کا شکر ادا کراں جنہیں تے میرے تے کیتی تے جنہیں تے میرے ماں پیو تے کیتی ہیں نعمتاں میں کو توفیق عطا فرما میں انہاں دا شکر ادا کراں معلوم تھیا جڑے ویلے اولاد باشعور ہووے نقطہ سمجھ دے وچ آیا اولاد باشعور ہووے سمجھدار ہووے تے رب دی بارگاہ دے وچ دعا کرن دے ذوق نال آشنا ہووے تو کو دعا دی قدر و قیمت معلوم دیوے کہ او اپنے واسطے دعا کرے تا اپنے باپ سب تو پہلے اپنے اما دے بابے واسطے دعا کرے کیونکہ رب دی بات اگر کوئی احسان ہے تا احسان ماں دے پیو دے این واسطے حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ فرمائیں قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے ترائے قسم دے حکم ایسے دیتے کہ جی تھندوڑو چیزاں کو اللہ نے کٹھے رکھے فرمائے او دو ہیں کٹھیاں سونیاں لگ دیئے اگر انہاں کو الگ کر چھوڑا بنیئے تو او ڈھک دیئے ہی کیڑیاں کیڑیاں ایک فرمایا جس اللہ نے نماز دا حکم دیتا ہے زکات دا حکم نال دیتا ہے فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ نماز قائم کرو اور زکات ادا کرو ہن ایک بندہ نماز پڑھتا ہے لیکن زکات فرض ہون دے باوجود ادا نہیں کرے گا وہ گنہگار ہے ایں واسطے کہ نماز تو بغیر زکات کے ڈھکدی بھی نہیں زکات تو بغیر نماز ڈھکدی بھی نہیں اگر فرض ہے دعائیں ادا کرے دوجا حکم کہ اللہ نے قرآن مجید فرمائے اطیع اللہ و اطیع الرسول اللہ دی اطاعت کرو اور رسول دی اطاعت کرو ہن اگر کوئی اللہ دی اطاعت کریں گے تے رسول دی نہیں کریں گا فرمائے ڈھک دی بھی نہیں انہیں کو صرف اللہ دی اطاعت قبول نہ کی جیوے تھی جب تک رسول دی اطاعت نہ کرے تھی تے فرمائے تیجا حکم ہے اللہ جتھا اپنی عبادت دا حکم دیتا ہے نا اپنی عبادت دا حکم اللہ نے جتھا دیتا ہے اس والدین دے نال حسن سلوک دا حکم دیتا ہے فرمایا وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ اللہ دی عبادت کرو حِکْ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ اور اپنے والدین نال حسن سلوک کرو ہن اپنی عبادت دے نال نال اما بابے نال حسن سلوک دا حکم دیتا پر مگر کوئی شخص عبادت تے کرے نہ مچھے تے محراب کہہ کے سجدے کر راتی نفلی پڑھ دے بی کو روزے نال ذکر اذکار تلاوت لیکن اما ابا زندہ ہیں انہاں دی خدمت نہیں کریں دا عزت نہیں کریں دا احترام نہیں کریں دا انہاں نے ضرور یاد پوری نہیں کریں دا انہاں کو دعاما نہیں کھندا ان دی عبادت دا تکے دا ہے دے کوئی نہیں اللہ تعالی راضی نہ ہو سی جب تک اما تے بابا راضی نہ ہو سی فرمایا اللہ تعالیٰ نے کٹھے رکھے نہ کو ہن این انداز نال جڑے ویلے شعور دعا ملا کہ اللہ کو دعا منگی تو اپنے تو بات کہنے واسطے دعا منگی بولو کہنے واسطے منگی کس واسطے کرے اپنے
توجہ ہے بھائی؟ اور ایک دیا نقطہ بھی ذہن دے وچ رکھو، پڑھے لکھے بیٹھے ہو، قرآن مجید دے وچ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا، کہ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے کول دعا منگی، میں او دعا بھی تو کو سنویں نا تاکہ او نقطہ بھی تورے ذہن وچ آوے، رب دی بارگاہ دے وچ عرض کیتی، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ربنا وتقبل دعاء، عرض کی تھی اے میرا رب اجعلنی میں کو بنا مقیم الصلاۃ نماز قائم کرنے والا، کہ ومن ذریتی میری اولاد کو بھی نمازی بنا، معلوم کیا جد والد یا والدہ اپنی اولاد واسطے دعا منگے تو سب تو اہم دعا ہے کہ مولا نہ کو اپنے در دی حاضری نصیب فرما، انہاں دے پٹواری تے تحصیلدار تے تھانے دار تے بینک آفیسر تے سائنسدان تے ڈاکٹر تے وکیل ہون جو تہاں آباد وچ منگا ہے، پہلے اے دعا منگو کہ مولا انہاں کو نمازی بنا، اپنے درد تے حاضر باش بنا، تیرے درد تے حاضر ہون، اے سب تو بڑی دعا ہے۔ ہن حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی مولا میں کو بھی نمازی بنا تے میری اولاد کو بھی نمازی بنا، کہ اے اللہ میری دعا قبول کر، یہ تھی نمازی دی دعا۔ ہوں جی ویلے مغفرت دی دعا منگی تو سن حضرت ابراہیم علیہ السلام کی عرض کی تھی، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، عرض کی تھی ایسا رب میری مغفرت فرما، میری بخشش فرما، اور میرے اماں تے بابے دی بھی مغفرت فرما، میرے بابے تے اماں کو بھی بخش۔ معلوم تھی جرا مغفرت دی دعا مگی جان لگے اپنے تو بعد، اگر نال متصل دعا منگنی ہے تو والدین واسطے منگ، اور بل حضرت ابراہیم علیہ السلام دی حکمت ذہنی تو میں قربان ہوں۔ عرض کیتی وللمؤمنین یوم یقوم الحساب، اے اللہ قیامت دی ہاڑے تک جڑے آون والے مومنین انہاں یکیاں کو بخش۔ معلوم تھی بخشش دی دعا ایک ایسی ہے کہ ہزاراں صدیاں پہلے بھی تھی سکدی تے سینکڑے تے ہزاراں سال بعد ہی تھی سکدی ہے، اندر کوئی لمٹ نہیں، کوئی حد نہیں، کوئی بندہ نہیں کہ اے آکھنا کہ دعا فلانے ٹائم منگو تے فلانے ٹائم نہ منگو، جنازے دے نال نہ منگو تے تھوڑے پرے تھی کے منگو، ای ویلے منگو تے ای ویلے نہ منگو، یہ خود ساختہ قیدن، یہ اپنی کھڑیاں ہوئی پابندیاں، انہاں دا شریعت دے اندر کوئی جواز کوئی نہیں، بخشے دی دعا جڑے ویلے منگ، جڑیاں لفظاں دے وچ منگ، اللہ کول منگن والا تو من، بخشے فرماون والا اللہ۔ ہوں اگلی گل سنو، حضرت ابراہیم علیہ السلام نے سارے واسطے دعا منگ چھوڑی قیامت تک جڑے آون والے مومن ہیں، تو اللہ تعالیٰ دے نظام ہے، خالق دے نظام ہی اپنے کرم والے، حضرت ابراہیم علیہ السلام نے چنگائی کی تھی نا سارے نال کہ سارے واسطے دعا بھی منگی، پہلے بحثیت اولاد ہومن دے بھی دعا منگی کہ مولا میری اولاد کو نمازی بنا، وط بحثیت قیامت تک مومن ہومن دے بھی دعا منگی کہ مولا انہ کو بخش۔ اللہ فرمائے ابراہیم تو چنگائی تے بھلائی پیا کرے نے آون والیاں مومنہ نال، انہ دے نمازی بنن دی دعا بھی منگی وی، انہ ماتے مغفرت دی دعا بھی منگی وی، تے اے ابراہیم وط دیکھے منظر میرے کرم دا وی، انہ دے وچوں قیامت تک جڑے مومن ہوسن تے نمازی ہوسن، تے جڑے ویلے پاک صاف تھی کے تے نماز پڑھن پاسن
میں بھی ہر نماز دے مکن دوتے انہاں دے کول تے روتے دو واری ضرور بھیجے سا سبحان اللہ تے انہاں دوتے ڈبل مہربانی کیتی ہے میں بھی ڈبل درود منگوے سا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک سبحان اللہ سبحان اللہ اے یہ کوئی نا حضرت ابراہیم علیہ السلام اگر دو باری مہربانی کیتی ہے نا بلکہ صاحب تاج العروس نے ایک نقطہ لکھے حج دے حوالے نال کہ جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر کعبہ بنا دیتا نا اپنے فرزند اسماعیل علیہ السلام کو نال رلا کے بن گیا کعبہ اللہ فرما ابراہیم ہن ایویں کرے گھر میرا بن گئے ہن جیویں ایں دا حج کرنے او میں تے کو طریقہ دسے نا ہن حج کا ہن حضرت ابراہیم علیہ السلام دے نال فرزند دے گھر والیے جڑے چند منن والے نے جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام نے حج کر کے دینے مکمل کعبے دا طواف ہی کر کے دینے کہ صفا مروہ دوتے بھی بھج کے دینے کہ عرفات وچ وقوع بھی تھی گئے حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل حضرت بی بی حاجرہ ہے حضرت بی بی سارہ ہے توجہ ہے حضرت بی بی سارہ ہے حضرت لوط علیہ السلام یہ پنج بندے جڑے ویلے حج کر کے دینے نا کہ حج تو فارغ تھے تو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ بادی بار حج عرض کی تھی مولا اے گھر تیرے حکم دے مطابق بنایا تھا میں ول تیرے حکم دے مطابق دعا منگی اون نبی دے آون واسطے جائیں ای کو آ کے وساون جائیں دی امت نے اتھا آ کے طواف کرنا جائیں دی امت نے آ کے حج کرنا لہذا مولا اے جڑا میں حج کیتا نا کی حج دا ثواب میں تیرے محبوب امت دے جڑے بٹھڑن قربان ہو تیری چپ تو میں تیری خاموشی تے دا واری صدکے ونیا ہوئے امت دے جڑے بٹھڑن بزرگن مولا نہ انہاں کوئی دے ثواب بخشنا جناب حضرت سارہ پاک نال کھڑی ہیں عرض کیتی مولا تیرے محبوب دی امت دیاں جڑیاں عورتاں مستور آدن میں اپنے حج کا ثواب انہوں کی روح کو بھیجنی ہوں اور حضرت حاجرہ نے عرض کی تھی مولا تیرے محبوب دی امت دے اندر جڑیاں بانیاں ہوسن کنیزاں ہوسن میں اپنے حج کا ثواب انہوں کی روح کو عطا کرنی ہوں حضرت لوط علیہ السلام نے عرض کی تھی مولا تیرے محبوب دی امت دے اندر جڑے جوان ہوسن میں اپنا حج کا ثواب انہوں کو دینا حضرت اسماعیل نے عرض کی تھی مولا تیرے محبوب دی امت دے وچ جڑے بچے ہوسن میں سواب انہوں کو عطا کرے نا جیرے ویلے انہا عرض کی دیئے نا اللہ فرمائے تو ساتھ اپنے جان تو ساتھ اپنے جان جیرے کچھ کر سکتے ہاوے تو سا محبت دے اظہار کر چھوڑے فرمائے میں تمہارے کول وڈا کریم میں تمہارے کول وڈا کریم میں تمہارے کول وڈا سکی ہاں انہوں کو تو تسا دے چھوڑے نا تو فرمایا میں بھی انہاں دا او تک کہندا حج مکمل نہیں منڈے تھا جے تک تہاڈے والے طریقے ادا نہ کرنے تھا جے تک تہاڈے گھر دے اوتے درود نہ بھیجوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ایم واسطے ہن جتنے مناسک کے حج ہیں انہاں دے جناب ابراہیم اور حضرت ابراہیم علیہ السلام دے گھرانے دی یاد نال کھڑی تگل عرض کر رہے ہم کہ حضرت ابراہیم علیہ السلام نے قیامت تک آمن والیاں واسطے بخشش دی دعا مانگ جوڑی ہے یا کوئی نہ اتھاں تک کوئی اعتراض نہیں کریں گا جناب انہوں نے اتنی پہلے مانگ چھوڑی ہے تے کیوں منگی ہے معلوم کیا دعا جڑے ویلے منگو مانگ سکتے ہن میں گل چلی گئی کہ جڑے ویلے بچہ 40 سال کو پہنچ دے اتھاں بھی 40 دا عدد بلکہ 40 سال تو پہلے اون دی عمر دا ایک ایسا دور ہونے کہ اون دور دے حوالے نال اگر اون دے کول فیصلہ کرن دے اندر کوئی کمی بیشی تھی ونجے تو زیادی گرفت نہیں کریں دے لیکن 40 سال عمر تو بعد اگر کوئی ایسا فیصلہ کرے تو اونلے گریب زیادی کریں دینے بھی یار تو سیانہ سوڑا تھی کہ اتنی عمر تو پہنچ کے کہ ہن بھی تو ایجے فیصلے کریں دینے حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنے آپ کو مخاطب کر کے یہ اگل فرمائیے کہ خیال کر
تیری 40 سال عمر گزر گئی ہے یہ جڑا درس نظامی دے وچ پہلے پہلے ساکو فارسی دا پڑھایا میں نے نا کتاب چا جے کو کریمہ سادی حدن اون دے وچ جڑا تریجا عنوان ہے نا شیخ سادی رحمتہ اللہ علیہ نے یو قائم کیتا ہے فارسی دا شعر اپنے آپ کو حدن کہ 40 سال عمر عزیزت گزشت مزاج تو از حال تسلی نگشت کہ تیری 40 سال دی پیاری عمر گزر گئی ہے لیکن حالے تیری طبیعت بلک پنے تو نہیں پھری حالے بالا نے کھڑا مرے نے ہن تسی آنا تھی ہن تے 40 سال کو تیری عمر پہنچ گئی ہے گل سمجھے نہیں بیٹھو کوئی نہ جوں جوں بندے دی عمر گزرتی ہے بندے دی احساس سے ذمہ داری ودا رہا میں جڑا تر کو اتنا عرصہ معذرت کرے نہ رہی ہوں نا انار شالیاں کو دا محرم دے حوالے نال اندر پیشے نظر کو دنیاوی مفاد کوئی نہیں صرف احساس سے ذمہ داری ہے صرف احساس سے ذمہ داری ہے کہ جنہ نال میں وعدہ کر چکا کیڑے منہ نال میں انہوں کو وعدے تو پھرا دکھ سکھ تے موت بہت اپنی جگہ تے ہے لیکن جنہ نال وعدہ کیا کرے انہوں کو انکار کیویں کراں لیکن ول انہاں نے جل ویلے سجوں کھپیوں اپنی محبت تے ذوق تے سنگت تے دوست تے یار تے چاہن والے تے نسبتاں والے تے پیار کرن والے تے حجتاں والے تے ول میں ہوں ویلے تھرو پراپر چینل جنہاں جنہاں نال وعدہ کیتا ہے میں انہاں ساریاں نال گل کر کے تے ول جڑے ویلے ٹائم دی گنجائش چھئیے ول میں وعدہ کیتا ہے گل سمجھ دے بیٹھو کوئی نہ میرے تاخیر نال وعدے کرن دے وچ اے راز ہے بھائی کوئی گل کوئی نہ ہن میں وعدہ کر چکا با محرم دے حوالے نال انار شاہ آون دا تے جے تو سونی ماری ایویں کیتا جیویں اج میں لمبا سفر طے کر کے آیا میں نماز پڑھنی ہوئی تے وچوں 5 منٹ دا وقفہ تھے بھی نا تھان چھوڑ کے گئے تے تساں کناتاں تو باہر گئے کھڑے آوے تے جے اونی واری میں تھی دی ہوں لیٹ تے تساں جلسہ گا تو باہر آ گئی ہوئے ول تے میرے آون دا فائدہ ہی کوئی نہیں بولو نا ول تے میرے آون دا فائدہ ہی کوئی نہیں تے جے اگر تھی وہ پکے جیویں دیگر مسالک دے لوگ ہیں انہاں کو جڑا ٹائم نہیں توجہ بھی فلانے ذاکر نے سویر دے 5 بجے فلانی امام بارگاہ دے وچ پڑھنے او تے پہنچے ہون فلانی امام بارگاہ دے فلانے تھلے تے فلانے تڈے تے فلانے ذاکر نے 10 بجے رات دے پڑھنے اٹھاؤں میرے حاضر ہونن کہ تو سدا میں انتظار نہیں کر سکتے بڑے نازے کوئی آ وقت اپنے وجود کو قائم رکھن واسطے اپنی شناخت قائم رکھن واسطے اپنے ذوق کو قائم رکھن واسطے سوال کم از کم کچھ قربانی دیونی پوندی ہے ہن اگر اج علی کار اونی ماری میں پہنچا لے بس ہوئے ٹر ویسو نہیں نہیں میں تہاڈے کول سارے کول پوچھنا چاہندا اے پکی گل ہے کہ دا محرم دی تاریخ دے وچ ہی بنیا تھا سمجھ آئیے جو کوئی اے پکی گل ہے لیر تھی منجن یا جلدی آمن الگ گل ہے آسان دا محرم دا سی جلا من تو پہلے پہلے بیٹھے ہو سو آج میں ووٹنگ پہ کر گئے میں پتہ لگ منجے بیٹھے ہو سو یا چھوڑ بیٹھو والدر نارا سنا ہو سو رجیا نارا تکبیر نارا رسالت نارا خلافت نارا حیدری نارا حضرت شیخ سادی رحمت اللہ تعالی علیہ فرمائے 40 سال عمر عزیزت گزشت مزاج تو از حال تفلی نہ کر کہ 40 سال عمر گزر گئی ہے تیری حال بلک پنے تو نہیں پھرا 40 سال دی عمر کو مخصوص کر کے جڑا ہائی لائٹ کیتا گیا قرآن دے اندر معلوم کیا 40 دی عدد دا خاص تعلق ہے او 40 دے حوالے نال ہک گل بھائی سنو چا میں قرآن دی آیت پڑھی ہے یا ایہا النبی حسبک اللہ حالے گالی تک مبو سنا پڑی اے نبی تے کو اللہ کافی ہے ومن اتبعک من المؤمنین اور مومنہ دے وچوں جنہ مومنہ نے تیرا اتباع کیتا ہے او وی تے کو کافی ہے ہن اللہ نے گل مکا نہیں دتی کہ اے محبوب تے کو اللہ ہی کافی ہے
اللہ فرمائے ومن اتبع کے وہ تو اردو چ مانا تھیں دے اور ساری سرائکی دے وچ مانا تھیں دے آتے کیا آتے اور آتے ہن اللہ یہ نہیں فرمایا کہ تے کو اللہ کافی ہے بغل مگ فرمائے نہیں ومن اتبع کا من المؤمنین اور جڑے مومن تیرے اتباع کرن والے نے او بھی تے کو کافی ہیں ایندے چ اللہ نے اشارہ کر دیتا کہ میں تے کافی ہاں ہی ہاں لیکن میرے بندے جنہ کو اسباب دے اعتبار نال میں بندیاں واسطے مقرر کیتا ہوئے او بھی کافی ہونے انہاں تو یکدم دامن چھڑا کے بھجن دا اعلان نہ کریں کم کرن والا سارا مایا لیکن کچھ کم میں جڑا اسباب دے نال کرے نا تے اپنے بندیاں کو وچ مقرر کر دینا او بھی بندیاں دے کم میں آن ومن اتبع کا من المؤمنین اور وہ مومن جنہ تیرے اتباع کیتا ہے ہن اے آیت جڑے نازل تھئی ہے اے کڑے ویلے نازل ہوئی ہے جڑے ویلے میرے محبوب دی بارگاہ دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہے حضرت عمر فاروق حاضر بارگاہ مصطفیٰ دے ہیں سرکار دی بارگاہ دے وچ اے ہیں لڑن واسطے لیکن ڈھے قدماں دے وچ گئے ڈھے قدماں دے وچ گئے آئے لڑن واسطے ہاتھ دی تلوار لیکن جلے سونے دے سامنے آئے نا تے جڑی کیفیت تھئی ہے آہا غور فرمائیں اس میرے تاج دارے کو اللہ بول رہا حضور سرکار میں بڑے ذوق نال بولنا چاہنا لیکن قسمت سمجھدار سمجھے سن کہ میں جیویں وقت پاس کرے نہ بیٹھا اللہ تعالیٰ توفیق عطا فرما دے سرکار کو اللہ فرمائیں نا کہ کوئی فاروق سے پوچھے کہ کسے آتا ہے کوئی فاروق سے پوچھے کہ کسے آتا ہے نظروں سے دلوں کو تہ پالا کرنا ارے نظروں سے دلوں کو تہ پالا کرنا اور مجھ پہ بھی چشم کرم اے میرے آقا کرنا حق تو میرا بھی ہے حق تو میرا بھی ہے رحمت کا تقاضا کرنا اے سونے تیری نظراں نگاہاں دے نال دل دی دنیا کو تہو بالا کر دے ونا کیوں مرائے ہاتھ تلوار جا کے لڑن واسطے لیکن جلے قریب آئے میرے سرکار نے ایویں دامن کول پکڑے ایویں ایک جھٹکا دتے نے فرمانے آئے عمر کیویں آئے عرض کی دی سونیا اے نہ پوچھو چلا کس واسطے ہمیں ہن تو کچھ بھول گئے میرے مقصد واسطے آیا ہمیں آیا کہ بے کم واسطے ہمیں لیکن جڑے سونیا تیرے چہرے تے دید پئیے وقت ہاج مکرے تے دید پئیے ہن ہر شے بھول گئیے ہن سونیا بھی کچھ بھی یاد کوئی نہیں ہوئی وہ کچھ یاد جو اپنے غلاماں دے وچ شامل فرما اللہ اکبر میرا ذوق بیدار تھی یا کچھ تری تھا یا کوئی نہ تقریر سنن دا ذوق ذرا بیدار تھا یا چاول کھان دا جنہ دا تقریر سنن دا ذوق بیدار تھے تھوڑا بول چھوڑ میرے محبوب علیہ السلام نے جناب فاروق اعظم نے کلمہ پڑھایا تو عمر عرض کی سونے آ غلاماں دے وی شامل کر چھوڑے وے نیاز منگاں دے وی شامل کر چھوڑے وے سونا بڑا احسان کیتے وے
خیر میرے جو پانی کافی ہے انشاءاللہ آج دی تقریر مکن تک پانی سبحان اللہ جناب فاروق اعظم غلام بن گئے سونے بڑا کرم کی مقام دے اتے ایک طرح کی سید بول پہ ہٹے بڑا کرم کی سچ گل ڈال بڑا کرم کی سچ گل ڈال بدنام ہسے دنیا دے جگ مندڑے لج پال نہا دے تیرے در سر دوست سر جھک دین کونین کے بادشاہ دے تیرے کینے قدم آزاد چموں لائق تیرے قدم دے نعرہ سونے بڑا احسان کی نماز کا ٹائم ہوئے میرے آقا نے تیاری کی تھی نماز دی حضرت عمر عرض کی سونا یہ کیا پہ کریں گے سرکار فرمائے جڑے دین دے وچ تو داخل ہوئے ان دی اہم عبادت ہے نماز نماز پڑھتے ہیں عمر دا مزاج ہے نا مزاج دے مطابق ہر بندہ گل کریں دے عرض کی تھی سونا کوڑیاں خداواں دی عبادت تھی وے کھلے عام رڑے تو تے یکاں دے سامنے تے جڑا مستحق کی عبادت ہے برحق معبود برحق کے اون دی عبادت لک کے ہو سونا اے ڈکدی نہیں سرکار مسکرا کے فرمے عمر تیری برادری بھڑدی ہے برادری تیری بھڑدی ہے ابو قریشی سمان لڑتے حضرت عمر عرض کی سونا میں بھی آونیا اسلام دے دامن تے وقت بھی نمازاں لکید کے پڑھی جن وال مزہ تا نہ آیا سونا اج ذرا جلو نا اللہ اکبر سبحان اللہ ای مقام تے میرا کولڑے دا والی بول رہا ہے حضور نصیر ملت بولے آپ فرمائیں حضرت عمر نے آگے کی جو سونے کعبے میں نماز آج ادا ہو کے رہے گی ایک باری کھل کے بول یار میں تیرے وطن دے ساؤنڈ دو تے اتنا ذوق نال اتنی دیر تو پڑھتا بیٹھا کہ تو ہی میرا ساتھ دے نا کعبے ہاں کعبے میں نماز آج ادا ہو کہ رہے خطاب کے بیٹے تیری یہ آمد کا اثر ہے خطاب کے بیٹے تیری یہ آمد کا اثر ہے سونے آج لوگ سرکار تورن انو حضرت فاروق اعظم انو جناب حضرت سید الشہداء امیر حمزہ تلوار تیامن حرم کعبہ دے وچ آ کے